مودی سرکار جیہڑی ہے، ایہہ انڈیا جیہڑا ہیگا ہے نا، اک مطلب لما پے جانا، ایہہ پٹھا لما پیا ہویا اسرائیل دے اگے۔ پوری دنیا دے وچ جاسوس گھمدے پھردے ہے۔ دنیا وچ جدوں وی جاسوسی دی خبر کوئی سامنے آندی ہے تے اکثر ممالک جیہڑے نیں فوراً اخلاقیات، قوانین اور عالمی اصولاں دیاں گلاں کرنیاں شروع کر دیندے ہے۔ لیکن دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ ایہی ممالک جدوں خود کسے اک ایسے معاملے دے وچ پھڑے جان تاں گھٹاں وٹ جاندے، اچانک خاموشی اختیار کر لیندے ہے یا فیر ہر چیز نوں فیک نیوز قرار دے دیندے ہے۔ جس طرح کہ ٹائمز آف انڈیا نے کہیا جی کہ یہ تو جعلی خبریں چل رہی ہیں۔ رپورٹس دے مطابق بحرین دے وچ اک بھارتی شہری نتن موہن نوں گرفتار کیتا گیا اور جیہدے اتے الزام کی ہے جناب؟ الزام اوہدے اتے ایہہ ہے کہ اوہ اسرائیل دی جیہڑی خفیہ ایجنسی موساد ہے، اوہدے واسطے معلومات اکٹھیاں کردا ہے۔ اچھا، بظاہر اوہ اک ٹیلی کمیونیکیشن انجینئر سی، یعنی اک ایسا شعبہ جیہدے وچ ڈیٹا، نیٹ ورکس اور حساس انفراسٹرکچر دی رسائی ممکن ہوندی ہے۔ ایہدی فوٹو تاں ویکھو نا پہلے ذرا تسی۔ ایہدے پچھے مکمل منصوبہ بندی، رابطے اور اک مکمل اک میکانزم اور پورا سسٹم ہوندا ہے۔ جاسوس نوں وی چنیا جاندا ہے جاسوسی واسطے۔ اور پاکستان دے اندر تخریب کاری اور جاسوسی دے نیٹ ورک نال جڑیا ہویا سی۔ اس وقت وی بھارت نے ایہہ آکھیا سی کہ یہ سب تو جھوٹ اور من گھڑت کہانی ہے، یہ سب پروپیگنڈا ہے۔ آ یوٹیوب چینل کھول کے ویکھو تے بھریا پیا ہے، پاکستان کے اندر یہ چل رہا ہے، ایران کے اندر یہ چل رہا ہے، اسرائیل کے اندر یہ چل رہا ہے۔ الزامات دی بوچھاڑ لگی پئی ہے پاکستان دے اتے۔ تے جیہڑے آ تہاڈے اتے جاسوسی دے الزامات لگدے پئے، اوہناں دا کی کرنا ہے؟ ایہدے پچھے دسو نا کیہڑا سسٹم کم کردا پیا ہے، کون کم کردا پیا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ تسی پچھلے دنوں کافی سنیا ہوئے گا کہ نریندر مودی جیہڑا ہیگا، اوہ بینجمن نتن یاہو نوں گھٹ گھٹ کے جپھیاں پاندا پھردا سی۔ پتہ ہے نا تہانوں اس گل دا؟ کیونکہ مودی سرکار جیہڑی ہے، ایہہ انڈیا جیہڑا ہیگا ہے نا، اک مطلب لما پے جانا، ایہہ پٹھا لما پیا ہویا اسرائیل دے اگے۔ پوری دنیا دے وچ جاسوس گھمدے پھردے ہے اس مودی سرکار تے۔ اور اج دا ولاگ اسی بات شروع کردے ہاں۔ دنیا وچ جدوں وی جاسوسی دی خبر کوئی سامنے آندی ہے تے اکثر ممالک جیہڑے نیں فوراً اخلاقیات، قوانین اور عالمی اصولاں دیاں گلاں کرنیاں شروع کر دیندے ہے۔ لیکن دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ ایہی ممالک جدوں خود کسے اک ایسے معاملے دے وچ پھڑے جان تاں گھٹاں وٹ جاندے، اچانک خاموشی اختیار کر لیندے ہے یا فیر ہر چیز نوں فیک نیوز قرار دے دیندے ہے۔ جس طرح کہ ٹائمز آف انڈیا نے کہیا جی کہ یہ تو جعلی خبریں چل رہی ہیں۔ حالیہ دناں دے وچ بحرین دے وچ اک ایسی خبر سامنے آئی ہے جنہے اک واری فیر کئی سارے سوالات کھڑے کر دتے نیں۔ رپورٹس دے مطابق بحرین دے وچ اک بھارتی شہری نتن موہن نوں گرفتار کیتا گیا اور جیہدے اتے الزام کی ہے جناب؟ الزام اوہدے اتے ایہہ ہے کہ اوہ اسرائیل دی جیہڑی خفیہ ایجنسی موساد ہے، اوہدے واسطے معلومات اکٹھیاں کردا ہے۔ اچھا، بظاہر اوہ اک ٹیلی کمیونیکیشن انجینئر سی، یعنی اک ایسا شعبہ جیہدے وچ ڈیٹا، نیٹ ورکس اور حساس انفراسٹرکچر دی رسائی ممکن ہوندی ہے۔ اچھا، ایہی وجہ ہے کہ جدوں کسے انجینئر یا ٹیکنالوجی نال جڑے ہوئے شخص نوں جیہڑا نا اوہ اک جاسوس آکھیا جاندا ہے یا جاسوسی دا الزام اوہدے تے لگدا ہے، تاں فیر ایہہ معاملہ ہور وی زیادہ پیچیدہ اور سنگین ہو جاندا ہے۔ سو ناظرین گرامی، آکھیا ایہہ جا رہیا ہے کہ اوہ مختلف حساس مقامات دیاں تصویراں، ویڈیوز اور جغرافیائی معلومات اکٹھی کر کے اوہنوں باہر منتقل کردا ہے۔ ہن اگر واقعی ایداں ہیگا ہے، تے سوال ایہہ پیدا ہوندا ہے کہ اک عام جیہا نظر آن والا انجینئر، ایہدی فوٹو تاں ویکھو نا پہلے ذرا تسی، آخر کس طرح ایہہ سارا کچھ کردا پیا سی اور کیوں کردا پیا سی؟ کیونکہ جاسوسی دی دنیا دے وچ کوئی وی شخص اچانک کسے خفیہ نیٹ ورک دا حصہ نہیں بندا۔ ایہہ گل یاد رکھنا، کوئی اچانک بندہ کہ جی فلانے بندے کو جاسوس بنا دو، آہاں، ایویں نہیں ہوندا۔ ایہدے پچھے مکمل منصوبہ بندی، رابطے اور اک مکمل اک میکانزم اور پورا سسٹم ہوندا ہے۔ جاسوس نوں وی چنیا جاندا ہے جاسوسی واسطے۔ لیکن اس خبر دے سامنے آندے ہی اک ہور دلچسپ منظر دیکھن نوں ملیا۔ بھارتی میڈیا دے کچھ حلقیاں نے فوراً کہنا شروع کرتا کہ یہ خبر تو غلط چلائی جا رہی ہے، پاکستان کے لوگ جو ہے نا پروپیگنڈا کر رہے ہیں، یہ سوشل میڈیا کے اوپر افواہیں چل رہی ہیں۔ جدوں وی کتے کوئی ایسا شخص سامنے آندا ہے نا، جیہدے وچ بھارت دا نام آ جاوے، تاں فوراً اوہنوں پروپیگنڈا کارڈ کھیڈ کے تے سائیڈ تے کر دیندے آ۔ کی ایہہ خبر واقعی پروپیگنڈا ہے؟ اگر پروپیگنڈا ہوندی یا فیر کچھ حقائق ایسے وی ہوندے جیہدے توں شاید ایہہ لگدا کہ واقعی ایہہ پروپیگنڈا ہے، لیکن حقائق تاں سارے دے سارے اس چیز نوں سچ ثابت کردے پئے نیں۔ اور ہاں سچ، میں کداں بھل گئی، اوہ آپاں ماضی ول اگر دیکھیے تاں، کیونکہ جیہڑا جنوبی ایشیا دی سیاست ہے، اوہدے وچ وی جاسوسی کوئی نویں چیز نہیں ہیگی۔ ایون کہ پاکستان خود ایہدا بہت وڈا جیہڑا کیس ہے، اوہ بھگت چکیا ہے۔ اور اوہ کیس تہانوں پتہ ہی ہے، کلبھوشن یادو دا۔ اور اوہ کوئی عام شخص نہیں سی۔ پاکستان دے وچ اوہنوں گرفتار کیتا گیا بلوچستان دے وچوں۔ اور اوہدے تے الزام کی سی، جیہڑا کہ اوہنے خود بیان وی کیتے نیں کہ اوہ بھارتی خفیہ ایجنسی را واسطے کم کردا سی اور پاکستان دے اندر تخریب کاری اور جاسوسی دے نیٹ ورک نال جڑیا ہویا سی۔ اس وقت وی بھارت نے ایہہ آکھیا سی کہ یہ سب تو جھوٹ اور من گھڑت کہانی ہے، یہ سب پروپیگنڈا ہے۔ تے ہن کی ہو گیا؟ تہاڈے اٹ پٹو جاسوس نکلدے پئے نیں۔ لیکن فیر ہولی ہولی دنیا نے دیکھیا کہ ایہہ کنی زیادہ سنجیدگی the case سی۔ پاکستان نے ایہدے ثبوت پیش کیتے، مقدمہ چلیا اور معاملہ فیر عالمی عدالت تک پہنچیا اور انصاف تک پہنچیا۔ یعنی کوئی چھوٹی موٹی کہانی نہیں سی، بلکہ اک ایسا کیس سی جیہنے بین الاقوامی سطح دے اتے وی بحث کھڑی کر دتی سی۔ ہن ایہہ جیہڑا نتن موہن صاحب نیں، اوہناں the case we آیا پیا۔ اب سوال ایہہ ہے کہ اگر اک طرف بھارت ہر وقت دوجیاں نوں لیکچر دیندا ہے، انسانی حقوق تے عالمی قوانین دی گل کردا ہے، تے فیر بار بار ایہدے کیسز کیوں سامنے آندے نیں؟ یوٹیوب چینل کھول کے ویکھو تے بھریا پیا ہے، پاکستان کے اندر یہ چل رہا ہے، ایران کے اندر یہ چل رہا ہے، اسرائیل کے اندر یہ چل رہا ہے۔ الزامات دی بوچھاڑ لگی پئی ہے پاکستان دے اتے۔ تے جیہڑے آ تہاڈے اتے جاسوسی دے الزامات لگدے پئے، اوہناں دا کی کرنا ہے؟ ایہدے پچھے دسو نا، کیہڑا سسٹم کم کردا پیا ہے، کون کم کردا پیا ہے؟ ایہہ جیہڑا نتن موہن the case ہے، اوہ اس واسطے وی بڑا اہم ہے، کیونکہ اگر واقعی اک بھارتی انجینئر کسے دوسرے ملک چ بہہ کے موساد واسطے معلومات اکٹھی کردا ہے، تاں ایہہ صرف اک فرد دی کہانی نہیں ہیگی، ایہہ اک پورا اک جیہڑا منظم نیٹ ورک ہے نا، اوہدی طرف اشارہ کردے۔ کیونکہ اگر اوہ پھڑیا گیا ہے تے ہور وی پتہ نہیں کنے لوک ہون گے جیہڑے اس سارے نیٹ ورک دے وچ شامل ہون گے۔ اور اس کہانی دے وچ اسرائیل دی موساد ورگی جیہڑی خفیہ ایجنسی ہے، اوہدا نام وی آنا اس معاملے نوں ہور وی زیادہ سنگین اور پیچیدہ کردا ہے۔ اور تہانوں پتہ ہے کہ جیہڑا اج کل جیہڑی صورتحال چلدی پئی ہے، جیہڑا گولہ بارود چلدا پیا ہے، اج دنیا دے وچ جیہڑیاں جنگاں صرف بندوقاں اور میزائلاں نال نہیں لڑیاں جاندیاں۔ اج دی جنگ معلومات دی بیس دے اتے لڑی جاندی ہے، ڈیٹے دی بیس دے اتے لڑی جاندی ہے۔ Infrastructure, communication net work, security system, ایہہ سارا کچھ ملا کے ایہدے توں جیہڑا نا اوہ جنگ لڑی جاندی ہے۔ خفیہ ایجنسی واسطے انتہائی قیمتی ہوندا ہے ایہہ سارا مواد، اور ایہی وجہ ہے کہ اکثر ایسے لوکاں نوں استعمال کیتا جاندا ہے جو کہ بظاہر بالکل عام نظر آندے ہے، جس طرح کہ اک شخص، اک ٹیکنیشن، اک تاجر یا کوئی وی اک عام جیہا بندہ جیہدے بارے چ ایہہ چیز سمجھ چ نہ آ سکے کہ ایہہ جاسوسی دا کھیڈ کھیڈدا پیا ہے۔ اور ایتھے اک ہور پہلو بڑا قابل غور ہے کہ پچھلے چند سالاں دے وچ بھارت اور اسرائیل دے تعلقات، تہانوں پتہ ہے، بڑی تیزی نال قریب ہوئے نیں۔ دفاعی معاہدے چلدے پئے نیں، اسرائیل دے نال ٹیکنالوجی تعاون چلدا پیا ہے، انٹیلیجنس روابط چلدے پئے نیں۔ دوناں ملکاں دے درمیان قربت دے وچ نمایاں طور تے دنیا دے وچ جیہڑا نا اضافہ نظر آ رہیا دیکھن نوں۔ ایسے ماحول دے وچ اگر کسے بھارتی شہری دا نام موساد نال جڑدا ہے تاں فیر سوال اٹھنا اک عام فہم اور فطری جیہی گل ہے۔ ویسے میں ولاگ دے شروع چ آکھیا سی نا تہانوں کہ انڈیا جیہڑا ہے، انڈیا مطلب مودی جیہڑا ہے نا، اوہ پٹھا لما پیا ہویا ہے اسرائیل دے اگے۔ ویسے بڑا کہندا کہ میں بڑا جمہوری ملک ہاں، اپنے آپ نوں طاقت دے بڑے دعوے کردا ہے، اور کردا کی پھردا ہے؟ جاسوسی، اوہ وی موساد واسطے۔ ایہہ تاں دیکھنا ایہہ ہے کہ آؤن والے وقت دے وچ اس نتن موہن دے کولوں ہور کی کی کچھ جیہڑا نا اوہ نکل کے سامنے آندا ہے، ایہہ وقت ہی دسے گا۔ اور پاکستان دے وچ وی ایہہ نیٹ ورکس جیہڑے نیں اوہ کم کردے تاں پئے نیں، اور پاکستان دی وی کڑی نظر ہے ہر چیز دے اتے، کون کتھے بیٹھا، کیہڑی واردات کردا پیا ہے۔ بہرحال نتن موہن جیہڑا نا اوہ جیہڑے دیکھدے آں کہ فیکٹس اینڈ فائنڈنگ مزید کی کھل کے سامنے آندیاں نیں، ایہدے اتے مزید گل بات کراں گے۔ لیکن ولاگ جناب ایتھے ہو گیا ختم۔ تہاڈے نال ملاقات ہوندی ہے اگلے ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔